لبیک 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 3 لفظ جڑے حضور نے خود فرمائے، صحابہ بھی کہندے سن لبیک. حضور نے خود جڑا معاہدہ کیتا سی نا صلح حدیبیہ تے، اوتھے معاہدہ یہ ہویا سی بھائی عرب قبائل جہدے نال خوشی خوشی رہنا چاہندے، ساڈے نال رہنا چاہندے تے پھر ساڈے نال رہن، انہاں دی انہاں نفع نقصان دے اسی مالک ہوں. فرمایا جڑے مشرکین نال رہنا چاہندے 10 سال تک جنگ نہیں ہوئے گی تے انہاں نال رہ جان. تے حضور دے نال قبیلہ بنو خزاعہ والے آ گئے، انہاں کہا جی ساڈے دادے پردادے جڑے سن نا حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نال معاہدہ کیتا سی ساڈے دادیاں نے، تے حضور اسی وجہ تواڈے نال معاہدہ کرنے. تے حضور نے انہاں دا معاہدہ قبول کر لیا. تے پھر جدوں 2 سال تے کوئی 20 دن گزرے، کیوں جی 2 سال تے کوئی 21 دن گزرے تے جناب مشرکین مکہ نے سازش کر کے قبیلہ بنو بکر انہاں نال رل گئے، ادھی راتی حملہ کر دیتا قبیلہ بنو خزاعہ تے. او نسے حرم میں جو بھی انہاں نال حالت بنی، اس ویلے پھر انہاں رسول اللہ نو پکاریا، حضور ساڈے تے حملہ ہو گیا. تے حضرت میمونہ ام المومنین فرماندیاں کہ نبی علیہ الصلوۃ والسلام جو ہے وہ اس دن میرے گھر جلوہ گر تھے، تو حضور جہاں وضو فرماتے تھے وہاں وضو فرماتے ہوئے حضور نے فرمایا، میں نے رسول اللہ سے سنا حضور فرما رہے تھے لبیک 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 نصرتا نصرتا نصرتا. فرمایا تیری مدد کی جائے گی، میں حاضر ہوں، تیری مدد کی جائے گی، میں حاضر ہوں، تیری مدد کی جائے گی. 3 باری حضور نے بھی لبیک فرمایا. کیوں جی تے اے تے بالکل وہ حکومتی معاہدے دے تحت، کیوں ہاں جی، یہ تو سیاست کے طور پہ حضور نے مطلب انہوں نے سیاسی معاہدہ سی نا، تے رسول اللہ نے نعرہ بھی انہوں نے فرمایا اسی تیرے نال ہاں، اسی تے ام المومنین فرماندیاں میں جب حضور باہر نکلے تے میں عرض کی تھی حضور بندہ تے ایسی کوئی نہیں، تسی کینوں فرما رہے سی لبیک؟ فرماؤ قبیلہ بنو خزاعہ تے حملہ ہویا، انہیں سانو مدد واسطے پکاریا تے میں کیا سی آ رہے